بارانی زمین جڑیاں تو اتھے حکم دیتا کہ جڑے ویلے وہ فصل چاؤ کٹائی کرو تو اس ویلے اس دے وچوں 10واں حصہ جڑا ہے وہ اللہ دے رستے دے اندر عشر دا کڈو. کتنا؟ 10واں حصہ وہ ادا کرو، 9 تواڈے. تے جیڑیاں بارانی زمیناں نہیں، جویں ساڈے علاقے دے رقبے زمیناں کہ محنتاں کر کے مزدوریاں کر کے تے اپنا تیل ساڑ کے تے اس ذریعے نال انہوں نے پلایا ویندا ہے، تو ایسی زمین دی پیداوار واسطے حکم دیتا کہ 20واں حصہ ادا کرو. کتواں؟ 20واں حصہ ادا کرو، اللہ دے رستے وچ دیو. 19 حصے تواڈے تے 20واں حصہ تواڈا نہیں، اس نو ہاتھ نہ لاؤ، وگرنہ تواڈا مال پاکیزہ نہیں ہو سکتا. لیکن شیطان جڑا ہے انسان دا ازلی دشمن، مختلف قسم دیاں پٹیاں پڑھیندا ہے شیطان، تے بندہ بھی اس دے چکر وچ پھس ویندا ہے. اللہ دے رستے وچ خرچ کرن واسطے بندہ تیار نہیں ہوندا، لیکن مسئلہ سمجھو اللہ دے قرآن نال اور پیارے پیغمبر دے فرمان تے عمل نال. مثال دے طور تے اللہ نے فرمایا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ. اللہ پاک فرماندے انہاں لوگاں دا حال سنو، انہاں لوگاں دی مثال تے حال جڑے لوگ الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، جڑے لوگ اللہ دے رستے دے اندر مال نو خرچ کریں دن. کیا کریں دن؟ مال اللہ دے رستے دے اندر جڑے لوگ خرچ کرن والے یعنی اللہ دے رستے جو امور خیر دے اندر، دین دے کماں دے اندر، نیکی دے کماں دے اندر مال اللہ دا دیتا ہویا خرچ کرن والے جڑے لوگ ہیں، اللہ فرماندے نے انہاں دی مثال انہاں دے اس مال خرچ کیتے ہوئے دی انج سمجھو کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلہ. اللہ فرماندے جویں ایک دانے دی مثال ہے. کیویں؟ بولو. ایک دانہ گندم دا ایک دانہ ہے، اللہ فرماندے جویں اس دی مثال فرض کر گنو کمثل حبۃ انبتت 7 سنابل. فرض کر گنو ایک دانہ جیڑا ہے وہ پھٹیا ہے زمین چوس انگوری کڈھیے ہائی تا ایک مگر پھٹیا ہے تا 7 سنابل 7 ناڑیاں کڈھیاں اس ایک دانے نے. کتنا؟ فرض کر گنو، یہ کوئی قاعدہ کلیہ نہیں. اللہ فرماندے نے فرض کر گنو کہ 7 ناڑیاں کڈھیاں اس نے 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ ول ہر ایک ناڑی دے اتے جڑے ویلے وہ اتے وڈی ہو گئی ہے، ہر ایک دے اتے ایک سٹا لایا ہے، ایک خوشہ تے سٹا لگا ہے ہر ایک اس ناڑی دے اتے فی کل سنبلۃ 100 حبہ. توجہ کرائے، ہر ایک سٹے دے اندر کتنا دانے؟ 100 حبہ.
کتنا 100 دانا ہر ایک سٹے دے اندر 100 دانا ہے ایک وچوں 7 ناڑیاں نکلیاں تے ول 7 سٹے بن گئے ہر سٹے دے اندر 100 دانا تے کتنا بن گئے 700 دانا بن گیا ہے ایک دانے وچوں توجہ کرائے اے انسان کملا ہے قرآن والے پاسے توجہ نہیں کرے گا وگرنہ قرآن سب کچھ سمجھیندا ہے اللہ فرماندن فی کل سنبلۃ مئۃ حبہ 100 دانا ایک سٹے دے اندر ایک وچوں 7 بنیاں 7 وچوں 700 بنیا ہے پھر ویکھو اللہ دا قرآن کیا آدھا ہے واللہ یضاعف لمن یشاء او اللہ پاک جس واسطے چاہتا ہے یضاعف لمن یشاء جیندے واسطے چاہتا ہے وہ اس نو ودھیندا ہے زیادہ کریندا ہے یہ بندے دے اتے منحصر ہے توجہ کرائے یہ بندے دے اخلاص دے اتے منحصر ہے وہ پہلی گل یاد رکھو نا مثل الذین ينفقون اموالہم اللہ دے رستے چ مال خرچ کرنا لیندی مثال دیتی ویندی پئی ہے کہ اللہ پاک جویں ایک دانے کولوں 700 دانا بنیندا ہے جے چاہے تو انہوں ڈبل کرے ٹرپل کرے ڈبل در ڈبل کرے ودھاون دی گل ہے ڈبل دی گل نہیں کیتی گل ودھاون دی کیتی ہے اللہ فرمان دین جس واسطے اللہ پاک چاہے جتنا ودھاوے ودھا سکتا ہے ایک دانے وچوں 1400 دانا بناون والا کون ایک دانے وچوں وہ جٹا کچھ سوچتا صحیح ایک دانے وچوں 1400 دانا پیدا کرن والا کون مزید بھی ودھاوے تو قادر ودھا سکتا ہے اللہ پاک فرماندے واللہ یضاعف لمن یشاء جس واسطے وہ چاہتا ہے جتنا چاہتا ہے اتنا ودھیندا ہے اے اس نو پتہ ہوندا ہے اور کہنوں پتہ کوئی نہیں کیونکہ فرمایا واللہ واسع علیم بہت بڑے وسیع علم والا ہے اس نو پتہ اس دے علم دی کوئی انتہا کوئی نہیں کوئی حد بندی کوئی نہیں ایو جیاں او دا علم ہے ایڈا وسیع او دا علم ہے وہ اپنے علم دے مطابق اپنی قدرت دے فیصلے فرمیندا ہے ہن گل سمجھو مسئلہ سمجھو یعنی کیا معلوم ہویا اللہ نے فرمایا جڑے بندے اللہ دے رستے دے اندر مال خرچ کرن والے وہ ایک خرچ کرن روپیہ تے او دے بدلے دے اندر اللہ پاک 700 دے سکتا ہے کوئی سمجھ ہی کہ نہیں ایک دے بدلے 1400 مزید ودھاوے تاں دے سکتا ہے ودھا سکتا ہے مگر اے ہے بقدر اخلاص کہ تیرے اللہ دے رستے دے اندر مال خرچ کرن دے اندر جتنا قدر اخلاص ہو سی اس اخلاص تیرے دے ذریعے نال اللہ اتنا ودے سی کوئی گل سمجھ آئی کہ نہیں جتنا قدر اخلاص نال اللہ دے رستے خرچ کرے سی اگو ثمرہ تے نتیجہ بھی اسے دے طریقے نال ہونا ہے تے جے مٹھو اخلاص ہی نہیں خرچ کرن دے اندر تو پھر فائدہ وال کوئی نہیں ہونا ہاں اللہ پاک فرماتے ہیں الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا يتبعون ما انفقوا منا ولا اذى لهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون
جڑے لوگ اللہ دے رستے دے اندر مال خرچ کریں دن اللہ دی رضا حاصل کرن واسطے والثم لا یتبعون ما انفقوا پیچھے نہیں لگ پندے اس دے جڑا مال اللہ دے رستے دے اندر خرچ کیتا ہے، یعنی جس غریب مسکین یتیم یا بیوہ عورتاں دے اتے خرچ کیتا ہے یا کہیں مدرسے دے طالب علماں تے انہاں یتیماں دے اتے خرچ کیتا ہے تول من ولا اذا نہ کوئی احسان جت لیندن انہاں غریباں مسکیناں دے اتے تے نہ کوئی اذا تے تکلیف انہاں نوں پہنچیندے ہوندے آئین۔ اللہ فرماندن ایہو جیاں مال اس طریقے نال جڑے خرچ کرن والے لہم اجرہم عند ربہم ایہو جے لوگاں واسطے انہاں دا اجر انہاں دے رب دے کول موجود ہے۔ کوئی سمجھ آئی؟ لہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ فرما دین انہاں واسطے کوئی خوف بھی کوئی نہیں تے کوئی غم بھی کوئی نہیں۔ اے اللہ دے رستے دے اندر خلوص نال مال خرچ کرن دی وجہ کولوں اے نتیجہ پیا نکلدا ہے۔ اے دو گلاں یاد رکھا ہے۔ سارے معاشرے دے اندر سب تو وڈی گندی بیماری کیا ہے؟ اساں تھوڑا جہاں کوئی ٹکا روپیہ جو خرچ کیتا ہے نا اللہ دے رستے دے اندر، وہ خرچ تک کیتا ہے اللہ دے رستے جس دے اتے خرچ کیتا ہے اساں اس دے اتے گل دے اتے احسان جت لیندے ہیں۔ یہ بیماری ہے کہ کوئی نہ سادے چ ہاں اساں سارے دے اندر پھسے ہوئے گل دے اتے احسان جتلاونا۔ اللہ نے فرمایا اے مومن دی شان نہیں جو مال تا خرچ کر رہی ہے اللہ دی رضا دی خاطر، احسان کیڑی چیز دا جتلا رہی ہے؟ منن ولا اذا۔ تے دعا اے ہے کہ انہاں نوں تکلیف تے اذیت ہی نہیں پہنچیندے جڑے اللہ دی رضا واسطے مال خرچ کرن والے ہوندے۔ تکلیف تے اذا کیویں؟ کہیں غریب مسکین دے اتے یا کہیں مدرسے دے طالب علماں دے اتے کوئی چند ٹکے خرچ کیتے تے دوے دیاڑے آ گیا آ یار میری کسی کٹنی ہے یہ تو کٹ لیتا یہ کاٹھیاں چاونیاں نے فلانا کام کرنا ہے، وہ ہن بیچارہ بول ہی نہیں سکتا یار چلو اوکھے سوکھے ویلے کوئی صدقہ خیرات کریندا ہے پکڑدا تا ہے، ہن اس وجہ کول وہ گل ہی نہیں کر سکتا تے اے وہ کم تے چلی کھڑا ہے، اے مزدوری دیتی ہوئی یا تو اندے کو صدقہ خیرات کیتا ہوئی؟ وہ چند ٹکے اللہ دے نام دے اتے صدقے خیرات دے نام تے دے کے او دے کول مزدوری کھلنا، اے صدقہ خیرات ہے؟ اللہ نے یہ فرمایا کہ جیڑا احسان جتلے سی تے جیڑا کم وقت گھن سی اے تکلیف پہنچے سی کو، تو پھر اس کا نتیجہ یہ ہے کہ اس دا دتا قبول بھاویں تھوڑا دیتی ودا ہے تے بھاویں زیادہ دیتی ودا ہے۔ تو لہذا اس چیز دا بڑا خیال کیتا کرو، کرے سو کہ کوئی جلے ایسا صدقہ خیرات ہی نہیں کرنا تو اگلا خیال کیا کرے، جلے اوشوری نہیں دے ہونا باقی نفلی صدقہ خیرات تریا اپنی جگہ دے ہوتے اللہ پاک ہدایت دے گی، آمین آکھو۔ اللہ اللہ دا قرآن آدھا ہے آتو حقہ یوم حصادی، اللہ دا حق ادا کرو کدوں؟ اللہ فرماندے آتو حقہ، جیڑا اس حق تواڈے ذمے لایا ہے وہ ادا کرو، یوم حصادی، کٹائی والے دہاڑے، کداں؟ جیڑے دہاڑے تساں اپنی فصل دی کٹائی کرو، جیڑے دیہڑے تساں باغ دے پھل دی کٹائی کرو، یعنی مطلب ہے جیڑے دیہڑے فصل دی تساں آمد چیندے پیاؤ، اس ویلے سب تو پہلے نمبر دے اتے اللہ دا حق ادا کرو۔ آتو
حقه یوم حصادی. اللہ فرماندے ہیں اس جانے اللہ دا حق ادا کرو جیڑا اللہ نے تواڈے اُتے فرض کیتا ہے او دیو. جے 20واں حصہ عشر دا بندا پائے تا 20واں دیو. جے بارانی زمین ہے جے 10واں حصہ ہے تا 10واں دیو. اللہ دے رستے دے اندر خرچ کرو. اے اللہ دے قرآن نے امر دیتا ہے تے حکم دیتا ہے اللہ دے قرآن پاک نے. تے اساں والوں اپنے اندر جھانک کے ویکھوں جو اساں کیا کریندے ہیں. اساں تا فصلاں دیاں کٹائیاں کر گدیاں, باغاں دا پھل بھی تروڑ گدا ہے, فصل بھی چاہ گدا ہے, تے ول جناب ساڈا 6 مہینیاں تونی حساب نہیں پورا تھیندا. صحیح حساب کرے سوں تے وت دے سوں. یہ تیرا کی ہے جا پتہ نہیں حساب ہے جیڑا تھیون ہے جنی پہ آندا حساب سے حالی کہن سے کیتا. اگلی فصل رہی جان شروع تھی گئی ہے اوندا حساب کر کے دئی. تے جس دے بارے اللہ نے فرمایا آتو حقہ یوم حصادی, کٹائی والے دہاڑے حق ادا کر, اس دا تیرے کول حساب نہیں پیا ہوندا. بہت بڑا الوی ہے, ذرا سوچ پیدا کر. تو قرآن پاک دے حکم دے اتے عمل کرن دی دل دے اندر جذبات شوق تے ذوق پیدا کر, کیونکہ پورے قرآن مقدس دے اتے عمل کرنا فرض ہے. اے نہیں کہ جیڑی گل دل نو چنگی لگے وہ مان لاؤ تے جیڑی دل نو چنگی نہ لگے انہوں چھوڑ دیو. اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ, پورا پورا اسلام دے اندر داخل ہو جا. اے نہیں کہ تو اتھا من تے اتھا نہ من. کوئی سمجھ آئی کہ نہیں؟ تو اے بیماریاں دور کرنیاں چاہیے کہ کوئی نہ. جی اے بیماریاں انہیں رہ گیاں و توحید دے نعرے لائی رکھے تو فائدہ کوئی نہیں. کوئی سمجھ آئی کہ نہیں؟ واتی جی توحید فائدہ نہیں دیندی جب تک اے بیماریاں تے کمزوریاں دور نہ کرے. اللہ اللہ قرآن تو سب کچھ سمجھیندا ہے, اللہ دے رسول پاک نے تو سب کچھ سمجھایا ہے, لیکن مصیبت یہ ہے مولوی جٹاں نوں قرآن تے حدیث والے پاسے آوان نہیں دیتے. میں چیلنج نال آدا مولویاں دیاں تقریراں سنو, گھنٹہ گھنٹہ تقریراں کرے سن, مجال ہے جو اس گھنٹے دی تقریر دے اندر کوئی قرآن پاک دیاں 5-4 آیاتاں پڑھ کے انہاں دا معنی تے مفہوم تے ترجمہ بیان کر کے جٹاں نوں سمجھاوے. فلانے حضرت صاحب لکھیا, فلانی کتاب وچ لکھیا, فلانی جگہ تے انج ہویا, فلانے حضرت نو خواب آیا, فلانے نو کشف ہویا, فلانے ولی دی انج کرامت ہو گئی. اے قرآن لڑدا ہے پیارے پیغمبر دا سچا فرمان. او ہدایت دا مرکز ہے تا قرآن تے حدیث ہے. ایکو چھوڑ دیتا ہے تے روایتاں تے حکایتاں تے کہانیاں تے خواب تے چلے تے کشف تے جھوٹیاں روایتاں دے پیچھے لگ گیا ہے, مگر جو اصل خزانہ دین والا ہاں اس نو مولوی کنڈ کر چکا ہے. تو اس واسطے میرے بھائیو اپنی اصلاح کرو قرآن و حدیث کے ذریعے تھا. تو پھر کٹائی والے دیہاڑے عشر ادا کرنا ہے کہ کوئی ہاں پکا وعدہ ہے. سبحان اللہ. اللہ اس دے اتے پابند رہن دی توفیق دے وے, سوچ کے گل کرائے. اللہ دے گھر وعدہ کریں دے پے. پھر بعض بندے پوچھتے ہیں صحیح اے جو وال 20واں حصہ جو دے ہونا ہے ساڈے تو 20 من تھے ہی کوئی نہیں. اے آدھن کے کوئی 20 مانا کہ تھی میں تو شوری دے ہو وہ پھلے مانے سا. اللہ نے ایک کتھے آکھیا جو 20 مان ہو میں تے پھر دے. اے تو نہیں آکھیا اللہ نے, قرآن نے اے تو نہیں آکھیا. اللہ نے تو قرآن پاک فرمایا, ایک قرآن پاک دی آیت سورہ بقرہ ہے, اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم. او ایمان والے ہو اللہ دے رستے چ مال خرچ کرو. کتھوں؟ من طیبات ما کسبتم, جو تساں محنت کر کے کسب کر کے کمائی کر کے
پاک تے ستھرا جڑا طیب مال تساں کمائندے او ہاتھ دی کمائی نال اسی چوی اللہ دے رستے دے اندر مال خرچ کرو۔ تے نمبر 2 وَمِمَّا اخرجنا لکم من الارض، تے جڑا کچھ اساں تہاڈی زمین وچوں پیداوار کڈ دیوں اسی چوں ہی خرچ کرو۔ مما اخرجنا لکم من الارض، جتنا قدر زمین تیری پیداوار دے جے 20 من تھی ہے تا 20 من بندا پیا او دے، جے 15 تھی ہے تو انہوں 20 حصیاں تے تقسیم کر، 10 تھی ہے تو انہوں 20 حصیاں دے اتے تقسیم کر، یا 10 حصیاں دے اتے تقسیم کر۔ بارانی زمین والا ہے او 10واں یا 20واں حصہ دیونا ہے، 10واں یا 20واں من دیونا لی گل کوئی نہیں۔ مما اخرجنا لکم من الارض، توجہ ہے، جو کچھ تیری زمین پیداوار دے اسی چو خرچ کر۔ تے جڑے لوگ اللہ دے رستے دے اندر اللہ دی رضا واسطے خرچ کرن والے پچھوں بھی سن چکے ہو جو اللہ اتنا ودھا کے انہوں نے دیندا ہے، اے اللہ دا وعدہ ہے۔ جویں تو ایک دانہ زمین دے اندر سٹ کے آیا ہے تے ایک دی جگہ دے اتے اللہ نے 1400 بنا دیتا ہے، جے او ودھا دے مزید تا ودھا سکدا ہے۔ انہیں کر کے جے تیرے دل دے اندر اللہ دی رضا والا اخلاص موجود ہے، تیرے 1 روپیہ اللہ دے رستے دے اندر خرچ کرن دی وجہ کولوں اللہ پاک 1400 دیون دے اتے کا دے رہی، اس نالوں مزید بھی ودھا دیون دے اتے اللہ پاک کا دے رہی۔ تے جے تیرے دل دی نیت دے اندر وٹ پائے گیا ہے تو وٹ مت کے سوچیں جو تو آکے میری فصل تا پکی کھلوتی ہے، میرا باغ تا تیار ہویا کھلوتا ہے، تے میں ایڈیاں محنتاں تے مزدوریاں کر چکا تے ایڈے خرچے کر چکا تے ایڈے انتظام میں تا اپنی فصل تے باغ دے اتے کیتے ہوئے، میں تا اے جڑے منصوبے قیمتی بنائے ہوئے، لہذا میرا باغ کدیں ضائع نہیں ہو سکدا، میرے باغ دا پھل کدیں مک نہیں سکدا، میری فصل دا قطن کدیں کوئی نقصان کائی نہیں آ سکدا۔ اللہ فرماندے مت کے سوچیں، کیوں جو اللہ دا قرآن شاہد ہے۔ اللہ فرماندے ویکھ لے اِنَّا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیسرمنہا مصبحین۔ سورہ قلم دے اندر اللہ نے پورا واقعہ بیان کر دیتا ہے۔ اللہ پاک فرماتے ہیں اِنَّا بلوناہم کما بلونا اصحاب الجنہ۔ اللہ پاک فرماتے ہیں ایک بندیاں نو اسا باغ دیتا ہی تے او دے نال انہاں دی ازمائش کی تھی، باغ بڑا قیمتی دیتا ہے، انہاں دا باپ بھی جڑا ہی او بھی نیک تے چنگا بندہ ہی، او باغ دے اتے خرچہ بھی کردا ہی، محنت تے مزدوریاں بھی کردا ہی، تے جڑے ویلے باغ دا پھل چاوے ہاں او سب تو پہلے غریباں تے مسکیناں نو دعوت دیندا ہی، او اللہ دے رستے دے اندر اللہ دا حق کڈ کے سب تو پہلے انہاں نو دیندا ہی، تے پھر باقی اپنا کم تے کاروبار کردا ہوندا ہی۔ مگر جڑے ویلے او فوت ہو گیا ہے تے پیچھے بچڑے آئے انہاں کیا ابا ساڈا تا بے وقوف آ جو سارا مال ایویں ضائع کر دیندا، غریباں مسکیناں کو یہ سارا انہاں دے اتے خرچ کر دیندا، لہذا مارکا تکڑے تھی وائے باغ پکا کھڑا ہے تے ہن خیال کرائے متوا روٹین رکھو ابا جان والی، ہن ساڈیاں اولاداں ہیں، ساڈے بال بچے ہیں، گھر اتنا خرچے ہیں، فلانا معاملہ، یہ ساریاں ضرورتاں تے سارے غریب مسکین کٹھے ہو کے آ ویندے، ہن تکڑے تھی وائے خیال کرائے۔ یہ اتھا بائے کہ منصوبے بڑے دے بیٹھے تے اتو اللہ پاک سب کچھ ویکھنا لائے، ایک ایک کوئی بولو شاباش، اس دے اگے کئی شاید لکی چھپی ہو سکتی ہے، توجہ کرائے۔ اللہ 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 فرماتے ہیں اِنَّا بَلَوْنَاهُمْ
اسا انہاں ازمایا نعمتاں دے کے کما بلونا اصحاب الجنہ جویں اسا باغ والیاں نو ازمایا آئی کہ کو باغ والیاں نو او کیویں اللہ دا قرآن آدا ہے اذ اقسموا لیسرمنہا مصبحین جڑے ویلے او قسمہ چاہ کے ایک دوے نو بھرا آنکھیں لگے او یار پکی گالی وے باغ کٹیا کھلوتا ہے لہذا سویرے جل کے جلدی جلدی دی کٹائی کر گھنو اذ اقسموا لیسرمنہا مصبحین اللہ فرماندے جڑے ویلے پکیاں قسمہ انہاں نے چاہتیاں جو البتہ سویرے سویرے باغ دی کٹائی جل کے کر گننی ہے او ایہو جے اپنے منصوبے دے اتے پکے ہو گئے کہ اللہ فرماندے والا یستثنون انہاں انشاء اللہ تک بھی آکھنا گوارا نہیں کیتا یہ بھی آکھنا بھول گئے جو اللہ چاہسی تین کرے سو وہ اے منصوبے بنا کے رات نو کٹھے ہو کے بیٹھے آئیں اللہ دا قرآن آدھا ہے وہ چونکہ منصوبے رات دا بڑھیں دے رہ گئے تے اساں تو اپنی قدرت دے منصوبے تا پہلے تیار کیتے ہوئے آن پھر کے ہویا ہے فطاف علیہا طائف من ربک وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد القادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين توجہ ہی ویت توجہ کرائے مسئلہ سمجھائے اللہ دے قرآن نال اللہ دا قرآن آدھا ہے جڑے ویلے سویرے اس تیاری نال اٹھن تے ایک دوجے نو سڈن لگن مارکا جلدی کرو ہولے ہولے ایک دوجے نو کٹھا کرن لگ گئے آؤ جلوں باغ دی کٹائی جلدی جلدی کر گھنو اللہ دا قرآن دا انغدو علی حرسکم ان کنتم صارمین فانطلقوا وهم یتخافتون اے سویرے سویرے اٹھی کے ہولے ہولے ایک دوجے دے نال گلاں کردے ویندن اس ڈر دی وجہ کولوں جو متا کوئی غریب مسکین سن گنے کائنوں پتہ لگ ونجے جو مرکز باغ دی کٹائی واسطے ویندے پین اج پھل تروڑا واسطے ویندے پین اللہ دے قرآن نقشہ چھک کے آدھا ہے اللہ يدخلنها اليوم عليكم مسکین کہ کدیں متا کوئی مسکین غریب نو پتہ لگ ونجے تے توڑے پچھا ہوئی اج متا توڑے باغ دے اندر آ کھلوے تے متا کوئی باغ دا پھل اس غریب نو دیونا پائے ونجے وہ اے پکے مشورے کر کے اس انداز نال اجن ٹر دے ویندن سویرے سویرے تے اللہ نے تراتی رات پہلے ہی کم کر چھوڑیائی فطاف علیہا طائف
طائف من ربک وهم نائمون. او تے رات نو مشورہ پکا کر کے سم رہی ہیں، او ستے پیان تے اللہ نے راتی رات اتو اپنی قدرت دا طوفان جو بھیجیا ہے، پورے باغ نو اللہ پاک نے تباہ و برباد کر کے ساڑ دیتا ہے، پورے باغ نو تے چٹیل میدان بنا دیتا ہے. وہ قادر ہے کہ کوئی جیسی نیت کہ دل دے اندر نیت جو یوں جی کر کے ویندے پیا، اللہ نے پورے باغ نو ساڑ دیتا ہے. فطاف علیہ طائف من ربک، رب دے طرفوں راتوں رات چکر لگا ہے، مر کا ستے پین سکون دیا نیندراں کریں دے پین، جو سویرے جلدی اٹھی کے وجنا ہے تے باغ دی کٹائی کرنا ہے، تاں جو سویرے ٹردے ٹردے آ گئے. اللہ فرما دین وغدوا علی حرد قادرین، سویرے ہولے ہولے گلاں کریں دے آندے پین تے اپنے خیال دے مطابق جو اساں پھل دی کٹائی دے اتے اج سویرے بالکل قادر سے قدرت رکھن والے کہیں قسم دی کوئی رکاوٹ کئی نہ سی، مگر جڑے ویلے آ گئے باغ دے بننے دے اتے فلما رأوہا، جڑے ویلے آ کے ڈٹھا ہے جڑے ویلے اس ویلے آدن قالوا انا لضالون، یارے کدے آ گئے یا نساں تا رستہ بھول گئے. انا لضالون، او یار رستہ بھول گئے سے، او فلانا تو گلاں دے اندر لئی آیا تے اساں رستہ بھول گئے، اے تا کہیں ہور جگہ دے اتے آ کھلوتے آئے، ایک دوے دے نال انہیں گلاں کرن لگ گئے. وقت جڑ ویلے گلاں کرن لگ گئے، او یار فلانا بننا دیکھیں، فلانا اواندھا دیکھیں، او کیڑائی تائے بدھی آئی، مثال دے طور تے بھئی دیکھو کتھا آ گئے. جڑے ویلے انج ڈٹھا ہے تاں جو پتہ لگا ہے، اللہ دا قرآن آدھا ہے بل نحن محرومون، وط آپ دن نہیں یار گل ٹھیک ہے، رستہ بھلے کوئی نہیں، اے اسے اپنے باغ دے اتے تا آئے کھلوتے ہیں، اے فلانا بننا ویکھو، اے فلانا اواندھا ویکھو، اے واقعی اپنے باغ دے اتے آئے کھلوتے ہیں، لیکن آج گل لیو جی بن گئی ہے بل نحن محرومون، آج بالکل پورے باغ کلو محروم ہو گئے، کئی شے ککھ بھی نصیب ہویا کوئی نہیں. جڑے ویلے انج گلاں کردے پین وچو وچالے والا انہاں دا بھرا بول پیا ہے، او آدا اللہ دے قرآن نے اس نو ہی نقل کر دیتا ہے، او آدا قال اوسطہم الم اقل لکم لولا تسبحون. اللہ فرما دین وچالے والا بولیا ہے تے وعدہ میں تانوں کیا آتھا کوئی نام ایک دہا وجی ہو جی ہاں وعدہ میں کیا تانوں کوئی نام آدھا الم اقل لکم، کیا میں تو کو کوئی نہ کیا آئی لولا تسبحون، تو کو آدھا نا ہم تو سن گل منی کوئی نہ ہون وال مزے کرو، تو سن تم غریباں مسکینہ تو بچایا ہے باغ اپنا، ہون اپنا حال دے جو ایک دانا تے ایک پھل بھی باغ دا نصیب کوئی نہیں ہویا، پورا باغ پکیا باغ تباہ و برباد کر دیتا ہے. اللہ نے سارا ساڑ کے جلا کے چٹیل میدان بنا دیا. وہ اللہ قادر نہیں یہ نا پکیاں فصلاں تے پکے باغ جو اپنے کرن تے آوے انہوں روکن والا کوئی نہیں. تو میں اپنے اندر ذرا جھانک کے ویکھوں اساں کیڑے کنارے تے کیڑے ناج دے اتے پہنچے ہوئے ہیں، اساں کھلم کھلا بغاوت کیتی ہوئی ہے. ہاں یہ تو میرے رب دا حوصلہ ہے، امت محمد الرسول اللہ دے اتے اللہ نے کوئی ایسا عذاب نہیں سٹیا، وگرنہ جیڑے کرتوت امت کر رہی قرآن و حدیث تا مطالعہ کرو، پچھلیاں امتاں دے اندر
مختلف امتوں دے اندر کہیں دے اندر کوئی برائی، کہیں دے اندر کوئی کمزوری، کہیں دے اندر کوئی کمزوری، تے اس ایک کمزوری دی وجہ کولو اللہ نے انہاں قوماں نو نیست و نابود کر دیتا عذاب بھیج کے۔ تے جے انہاں دا مطالعہ کیتا جائے تے من جملہ وہ پورا مجموعہ اس امت دے اندر انہاں برائیاں دا با یک وقت کٹھے موجود، مگر پھر بھی میرے رب دا حوصلہ ہے جو تینوں تے مینوں رزق بھی دے رہی ہے، تے تیرے تے میرے انہاں برائیاں تے گندگیاں دے اتے اس نے پردہ ہی پاتا ہویا ہے۔ تو تے مایا ٹس تو ماسی کوئی نہیں ہوندے، خیال ہی کدے نہیں کردے بہ کے سوچیندے ہی نہیں، کلیاں بہ کے چا بندہ سوچے وپار چا کرے جو میں کیڑے طریقے نال اسلام دا دعویٰ کیتا ہویا ہے۔ ایمان تے اسلام صرف دعوے کرنا دا نہ ہے۔ مولویاں یہ جھوٹھی گل پکوائی جٹاں نو بھئی جس لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ گیتا ہے بس وہ جنتی ہے۔ اللہ انج آدھن کے کوئی بولو شاباش آدھن نہ مار کا تے خالی جے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھتے وال اپنی مرضی کرنی ہوئے ہاتھ ابو جہل پڑھنا گنیا کیوں لڑتا رہا ہے؟ اور لا الہ الا اللہ دے پڑھن دا مطلب ہے جدا لا الہ الا اللہ محمد الرسول اللہ تے پڑھیا ہے پھر تیری مرضی نہیں، پھر تو بتھیج گیا ہے، تو پابند ہو گیا ہے لا الہ الا اللہ دے دائرے دے اندر ہو کے اندر محفوظ ہو کے رہنا ہے۔ ہن تیری اپنی مرضی تیرے وجود تے بدن دے اتے نہیں چل سکتی، بلکہ تیرے وجود دے اتے جے ہن امر تے آرڈر تے قانون تے حکم چلنا ہے تا کلے کس دا؟ اونچا بول شاباش، کس دا؟ کلے اللہ دا چلنا ہے، تاں ون کے تیرا ایمان محفوظ رہنا ہے۔ جے تو لا الہ الا اللہ پڑھ کے مرضی اپنی کرے تو پھر تیرے اس لا الہ الا اللہ پڑھے دا کوئی فائدہ؟ توجہ کر